الصوم لی وانا عجزی، اے مہینہ میرا اس مہینے اندر میرے بندے نے روزے رکھے میرے واسطے، اے دا اجر بھی میں دیواں گا۔ صرف اے دے نامہ اعمال چ لکھ دے وہ اس میرے بندے نے روزہ رکھیا۔ جدوں منہ دے اندروں ہمکار آ رہی ہوندی ہے، آقا فرماندے نے رب نو اس اپنے روزے دار بندے دے منہ دی ہمکار جڑی بدبو جی آ رہی ہوندی ہے، فرمایا اللہ عرشاں تے بہ کے نو سونگ دے نے اپنے روزے دار بندے دے منہ دی مہک نو۔ آقا فرماندے نے او کستوری دے نالوں بھی زیادہ قیمتی ہے، کستوری نالوں زیادہ قیمتی ہے۔ ایک خوشی افطاری دے ویلے جہنم تو آزادی ہے، دوسری خوشی کل قیامت دا دن ہوئے گا، جنتی جنت اندر جہنمی جہنم اندر، سارے فیصلے ہو جان گے۔ جنتیاں دے کولو رب سوال کرے گا، اے میرے روزے دار بندے ہو، اے جنتیو دسو میری جنت نو کیسا پایا جے؟ اللہ سونیاں بڑا کمال پایا جے تواڈی جنت نو، بڑا اونچا پایا جے تواڈی جنت نو۔ اللہ فرمان گے راضی ہو خوش ہو؟ فرمان گے جی جی اللہ راضیاں خوشاں۔ اللہ فرمان گے اے میرے بندیو ہجے بھی تواڈا حق ادا نہیں ہویا، جیڑیاں مزدوریاں دنیا تے کر کے، جیڑیاں بھکھاں پیاساں میں رب دی رضا واسطے برداشت کر کے آئے سو، ہجے بھی حق ادا نہیں ہویا۔ اللہ سونیا ہن تے ہو گیا اساں تے راضی، اس تو ود کے کی مل سکدا ہے؟ اللہ فرمان گے سارے دے سارے جنتیوں اکٹھے ہو جاؤ، ساری جنت سجیے، اللہ اپنے چہرے تو اپنے مکھ تو کپڑا ہٹان گے تے انہاں نو ساریاں اکھاں نو اپنے چہرے دیاں زیارتاں نصیب فرما دین گے۔ جدوں زیارت کرن گے رب دے چہرے دی زیارت کرن گے، جنتی بول کے کی کہیں گے؟ اللہ جنت تیری سونی بڑی ہے لیکن جنت سانو بلا چھڈی ہے، اللہ جنت دیاں نعمتاں پیاریاں بڑیاں نے لیکن تواڈے چہرے دی زیارت کر کے، اے نورانی مکھڑے دی زیارت کر کے اللہ سب کو جی بھول کے آئے۔ اللہ ساریاں نعمتاں جو اخیر ہے، فرمایا الصوم لی وانا عجزی، روزہ میرے واسطے وے تے روزے دا اجر بھی میں رب ہی دے سکدا، کوئی اس دا اجر نہیں دے گا۔